سکیے تے میرا بیڑا بنے لا لے گا، میں فلاں دے سکیے تے گل بن جائے گی۔ وہ اللہ دیا بندیا میرے نبی جی نسبتاں توڑ کے جگہ جگہ تے بیعت ہوندا پھرنا ہے۔ گل سن لے بابا جی آدم علیہ السلام جواب دے چھڑن گے نبیاں دا، اللہ اکبر ساری انسانیت دا باپ جواب دے چھڑے گا نہ میرے بچیوں تو انہوں پیار بڑا ہے پر اللہ دی ذات اج بڑے غصے اندر ہے، میں نہیں جا سکتا اللہ دی بارگاہ سفارش کرنے واسطے۔ اج مینوں تے اپنا ڈر پیا لگتا ہے، رب نفسی مینوں اپنا ڈر لگیا ہوا ہے، پتہ نہیں میرا کی بنے گا۔ لوگ چلے جان گے حضرت نوح علیہ السلام دے کول، وہ بھی جواب دے دین گے، لوگ چلتے جان گے حضرت ابراہیم علیہ السلام دے کول تے وہ بھی جواب دے چھڈن گے۔ اج میں بھی اللہ دی بارگاہ سفارش نہیں کر سکتا۔ اوے نبی ابراہیم جد الانبیاء ہے، جنہاں دی اولاد وچوں کثرت نال اللہ نے نبی پیدا کیتے نے۔ حضرات محترم نبی ابراہیم علیہ السلام بھی جواب دے دین گے، حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام بھی جواب دے دین گے، جناب عیسیٰ روح اللہ دے کول آ جان گے تے وہ بھی جواب دے چھڈن گے۔ جناب عیسیٰ جی اسی جڑے پاسے جائیے کوئی بندہ ساری گل سنن واسطے تیار نہیں، اللہ دی عدالت دے اندر جے نبیاں وچوں کوئی نہ گیا تے کون جائے گا اللہ دی بارگاہ سفارشی بن کے؟ تانوں دسو نا کی کریے؟ تے نبی جناب عیسیٰ علیہ السلام کہن گے اللہ دے بندیوں مینوں تے ڈر لگدا پیا ہے، میں نہیں جا سکدا، اگر تواڈے نال کوئی ہستی جا سکدی ہے تے میں تانوں راہ وکھا دینا، اس ہستی دا نام دس دینا، تسی چلے جاؤ اللہ دے نبی کول، اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول چلے جاؤ، انہاں نوں جا کے کہو نا مینوں اللہ دیاں بڑی امید ہے، سونے نبی تانوں واپس نہیں موڑن گے، اللہ دے نبی تواڈے نال ٹر پین گے، تے دنیا آ گئی ہے میرے نبی کول۔ اللہ اکبر آقا فرمایا کردے سن الذی یحشر الناس علی قدمیہ، اللہ تعالیٰ قیامت والے دن لوگاں نوں میرے قدماں تے جمع فرما دین گے۔ اج پوری مقام مصطفیٰ حضرت مولانا قاری الیاس مدنی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا۔ ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ مٹ گئے ہیں مٹ جائیں گے، تیرا نام مٹا
محشر نو جدوں ہر کوئی ڈول سی نفسی نفسی ہر کوئی بول سی امتی امتی بول تیرا بول تیرا ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہے سرکار پکاریں گے گنہگار کہاں ہے مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ رب العالمین کا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین کا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص میں نہ چیز انسان کو وعدہ وفا کر دی توفیق عطا اور اپنے ان احباب کا بھی شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری کا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاملین منتظمین احباب جماعت محترم الشیخ مولانا محمد سلمان صاحب حافظہ اللہ میاں محمد آصف صاحب اور میری جماعت قائدین محترم الشیخ مولانا عبدالوحید بٹ صاحب محترم بھائی مزمل حسین بصوری صاحب اللہ تعالیٰ تمام دیاں محنتاں محبتاں اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما احباب ذی وقار ہر انسان جو کلمہ پڑھتا ہے وہ دل اندر ایک آس اور ایک خواہش موجود ہے کہ پاہیں گناہگار سیاکار اللہ تعالیٰ اپنی رحمت فرمان گے کہ اسی بخشے جاواں گے اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم سڑی شفاعت کریں گے کہ اسی بخشے اس بات اندر کوئی شک نہیں کہ اللہ تعالیٰ دی رحمت دے بغیر کسی بندے نہیں بخشے گا اور شفاعت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم بھی بارہا کے آپ سفارش بھی فرمان گے مگر دو تین چیزاں بنیادی طور پہ ذہن نشین کر یہ مطلب بالکل نہیں کہ بس اللہ دی رحمت والی بخشیا جانا ہے عمل دی ضرورت ہی نہیں نہ نماز دی ضرورت ہے نہ روزے دی ضرورت ہے بس نبی پاک سفارش جو کر دینی ہے تو پھر کیڑی ضرورت ہے کسی کام کرنے اس تو ہٹ کے بھی کوئی ساڈے لوگوں کا نظریہ بنیا کہ میں فلاں تے لڑ لگ گیا تے بس میرا بیڑا بنے لگ گیا وہ فلاں ہستی جو ہے مینوں نے آپ ہی چھڑا لینا کوئی مسئلہ نہیں میرے واسطے کاہدی پریشانی اتنے تو دنیا اندر ہوتا ہے نا بندہ کسی کا پلاٹ لے گیا کسی کی کوٹھی تے قبضہ کر لیا کسی کی زمین تے قبضہ جما لیا تو یار تو ظلم کرنا ہے کل میں اگلے بندے دے کیس کر دیتا کوئی مسئلہ بڑھیا کی بنے گا تو کہنے لگا ہے مینوں کی نے پوچھنا ہے ایم این اے میرا رشتہ دار ہے ایم پی اے میرا سجن بلی فلاں وزیر فلاں علاقہ مجسٹریٹ وہ سارے میرے قریبی نے مینوں کون پوچھے گا بس ایک گل ذہن اندر بٹھا لو جڑے نظریہ بڑھائی بیٹھے جنا بھی سانو کون پوچھے گا جنہ تے یقین بڑھا کے ظلم کر رہے ہو اللہ دی عدالت اندر تم چھڑائے گا بھی لا یتکلمون
کوئی بول نہیں سکے گا اللہ دی عدالت ہے، کسی دی ہمت نہیں پوے. عمل بہت زیادہ ضروری ہے. اللہ دی رحمت بھی انہاں تے ہی ہونی ہے نا بھی جڑے ایمان لے آئے تو کوئی چنگا کام بھی کیتا. نبی پاک نے سفارش کی انہاں لوگاں دی کرنی ہے جنہاں اللہ دے رسول دی تابعداری کی. وبشر الذین آمنوا وعملوا الصالحات، خوشخبری انہاں لوگاں واسطے جڑے ایمان لے آئے تے اعمال صالح بھی کی. دونوں چیزاں لازم و ملزوم. اجیاں نے جی فلاں دے لڑ لگ گیا بس ہن روڑا مو گیا آپ ہی نبیڑ لے. اگر اس طرح نسبتاں کام آندیاں نا میرے بھائی تو نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ نو نہ کہندے بیٹی یہ نہ سمجھی کہ میں نبی دی بیٹی ہاں تے میں بخشی جاواں. نہیں، عمل کر کے جنت نو جانا ہے، عمل والی زندگی گزارنی ہے، پھر جنت لبے. اس تو بڑی کیڑی مثال ہو سکتی کہ نبی دی بیٹی عمل تو بغیر جنت تے نہیں جا سکتی تے اسی کیویں کہہ سکتے ہیں فلاں دے لڑ لگے تے چلے جا. نہیں جا سکتے. وہ بڑے خوش نصیب لوگ ہونے نے، وہ بڑے مقدرہ والے لوگ ہونے نے، بڑے بابرکت لوگ ہونے نے اللہ دی رحمت نال تے میرے نبی دی شفاعت دے ذریعے جنہاں اللہ دی جنت میں مائے. آؤ آج میں تانوں ایسے خوش نصیب لوگاں دی گل سناواں جنہاں نوں میرے نبی دی شفاعت کبریٰ نصیب ہوئے، جنہاں دی نبی پاک علیہ السلام سفارش فرمان. آؤ ذرا توجہ فرماؤ غور کرو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ مینوں اولاد آدم دا سردار بنائے. قیامت والے دن سب تو پہلے میری قبر پھٹے گی تے میں قبر وچوں باہر آواں گا. سب تو پہلے میں اللہ دی عدالت اندر سفارش کراں گا تے سب تو پہلے میری سفارش نو قبول کیتا جائے. حضور دی شفاعت برحق ہے. آؤ ہن ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے. اللہ رب العالمین فرماتے ہیں یوم یقوم الروح والملائکۃ صفا لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا. اللہ رب العالمین میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا. خالق کائنات نے اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں کل جدوں قیامت دا دن آئے گا، یوم یقوم الروح والملائکۃ صفا، وہ دن ایڈا ہیبت ناک ہوئے گا. یہ بند کر دے ایسے سے یا پھر مسئلہ اسپیکر سے بیس ڈاڑی بڑھاوا ایک رات بیس کٹا دوڑی بیس بالکل بند کرتا بیس ہی بڑی گول اللہ رب العالمین اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں خالق کائنات دا قرآن کی دو دن اتنا سخت ہوئے گا، وہ دن ایڈا ہیبت ناک ہوئے گا. کائنات دے رب دا اللہ اکبر. اللہ رب العالمین قیامت والے دن اتنے جلال اندر ہون گے، لوگ پریشان نے، ہر بندہ نفسا نفسی دا جناب پکارا پیا دیندا ہے، ہر بندہ غم زدہ ہے. حتیٰ کہ اللہ دے فرشتے بھی حضرت جبرائیل امین علیہ السلام سمیت سارے اللہ دے فرشتے صفا بنا کے کھڑے ہون گے، ہاتھ بن کے کھڑے ہون گے. آج پتہ نہیں کی بنے گا. اللہ فرماتے ہیں لا یتکلمون، کسی بندے نو بولن دی اجازت نہیں ہوئے گی. اللہ دی عدالت اندر کوئی بندہ کلام نہیں
کر سکے گا اللہ دی عدالت دے اندر کوئی بندہ گفتگو نہیں کر سکے گا کسی دی ہمت نہیں پیندی کسی دی جرت نہیں ہوندی اللہ دی بارگاہ اندر کوئی جملہ بول سکے ایتھے جڑے کہندے نے جتھے میں بول جاواں کسی دی جرت نہیں اوتھے بولن دی جتھے میں گل کر دیواں پھر کون ہوندا ہے میرے بعد کوئی گل کرن والا میریاں گلاں عرف آخر ہوندیاں نے بڑے بڑے مان کرن والے بڑے بڑے تکبر کرن والے بڑے بڑے غرور دے بول بولن والے اللہ دی عدالت اندر کمب رہے ہون گے او دن بڑا ہی ہیبت ناک ہوئے گا اللہ فرماتے ہیں اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت اللہ رب العالمین فرماتے ہیں وہ دن جدوں آئے گا آسمان جڑا ہے وہ جناب ٹکڑے ٹکڑے ہو جائے گا آسمان جناب پھٹ جائے گا ستارے آسمان دے چڑھ جان گے اللہ اکبر دریا بہ اٹھن گے زمین تے پانی پانی ہو جائے گا اللہ اکبر حضرات محترم تے قبراں پھٹ جان گیاں مردے باہر آ جان گے ہر بندہ اس دن جان لے گا علمت نفس ما قدمت واخرت ہر بندے نو پتہ لگ جائے گا میں آخرت واسطے کی کما کے لے کے آیا کتنے کمل میرے پلے نے کتنی محنت کے اللہ کے رسول کی تابعداری کی ہوئی ہے ہر بندہ جان لے گا اپنے انجام نو اللہ کی عدالت لگ گئی ہے 50,000 سال دا طویل دن ہے اللہ کی عدالت لگ گئی ہے سورج لوکاں نو تانبے دی طرح تپا رہا ہے اللہ کی عدالت دے اندر اے جنہ تے اجمان کرنا ہے جنہ تے جناب بازواں تے اینو بڑے فخر ہوندے نے اج جنہ نال کھلوتا ہویا او دنیا نو جناب گلاں سنان لگ پینا ہے فلاں چودھری میرے نال فلاں وڈیرا میرے نال سارے کنارہ کر جان گے سجن بیلی تینوں چھڈ جان گے رشتہ دار تیرے تو پیچھے ہٹ جان گے تیرے ماپے جڑے تیرے تے جان مارن والے او بھی پیچھے ہٹ جان گے حتیٰ کہ اتنا سخت دن ہوئے گا ایڈا سخت دن ہوئے گا باپ کہے گا اللہ میری اولاد میرے سامنے جہنم دا بالن بنا دے میرے بچے جہنم میں سٹ دے میری بیوی جہنم میں سٹ دے میرے ماپے جہنم اندر سٹ دے میرے رشتہ دار جہنم اندر سٹ دے میرے محلے دار جہنم اندر سٹ دے اور اللہ سونیا مینوں بچا لے جہنم کولو اللہ جی میں نہیں جانا چاہتا جہنم اندر رب نفسی دیاں صداواں آدیاں ہون گیاں نبی بھی کہہ رہے نے تے ولی بھی کہہ رہے نے انبیاء بھی کہہ رہے نے حضرات محترم انبیاء بھی کہہ رہے نے ہر بندے دی زبان تے ہی کوئی جملہ ہے اللہ مینوں بچا لے اللہ میری جان نو بچا لے اتنا ہیبت ناک دن ہے اللہ فرماتے ہیں لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا اگر اللہ تعالی کچھ لوگاں نو توفیق عطا کرن گے کچھ لوگاں نو میرے مالک اجازت دین گے جڑے اللہ دی بارگاہ اندر گل کر سکن گے اللہ دی بارگاہ اندر سفارش کر سکن گے حضرات محترم ایسے تے قرآن پاک میں بھی بعض لوگاں دی سفارش کرنی ہے روزے نے بھی روزے داراں بھی سفارش کرنی ہے بعض لوگاں دی سفارش اللہ اکبر اللہ دے فرشتے بھی کرن گے انبیاء بھی لوگاں دی سفارش کرن گے چند نیک لوگ بھی لوگاں دی سفارش کرن گے اللہ اکبر حضرات محترم اگر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی لوگاں دی سفارش کرن گے تے میرے نبی دی سفارش نو قبول کیتا جائے گا اور ویکھیا جڑا توجہ کریا جے میرے نبی نو امت نال پیار کتنا ہے میرے نبی نو اپنی امت نال محبت کتنی ہے اج دی کانفرنس دا موضوع ہے رحمت للعالمین میرے نبی رحمت للعالمین جہان واسطے رحمت بن کے آئے نے آقا فرماتے ہیں اللہ تعالی نے ہر نبی نو ایک مقبول دعا عطا کی دیے ہر نبی نو ایک خاص دعا عطا کی دیے تے جتنے نبی دنیا اندر آئے نے ہر نبی نے وہ دعا دنیا اندر ہی اللہ کو مانگ لی آپ وہ سوال اللہ کو دنیا چی کر لیا اگر آقا فرماتے ہیں میں وہ دعا سنبھال لئیے میں وہ دعا دنیا تے کی دی کوئی نہیں میں وہ دعا سنبھال لئیے اللہ کو پر سونیا میرے نبی دی وفات دے غور کر اور اپنی جفات دے بھی غور کر میرے نبی نو کتنا پیار سنت دے نال کتنی محبت سنت دے نال اج مینوں پتہ
پتہ لگ جائے ناروال دے رہن والے کہ میری فلاں دعا رد نہیں کی جائے گی، اینوں پتہ لگ جائے کہ اسی پتہ اللہ کو دا سوال کریں گے، کوئی بندہ زمین دا سوال کرے گا، کوئی بندہ دکان دا سوال کرے گا، کوئی اولاد دا سوال کرے گا، کوئی جائیداد دا سوال کرے گا، کوئی بندہ چنگے کاروبار دا سوال کرے گا، مگر میں قربان جاؤں میرے رحمت والے نبی، میرے محبتہ کرنے والے نبی نے دعا سنبھال لیے، اور میں دعا دنیا تے منگی کوئی نہیں۔ آقا فرماتے ہیں صحابہ نے سوال کیتا سونیا وہ دعا تسی کہتے نہیں سنبھالی ہوئی ہے؟ آقا فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا جدو میری امت پریشان ہوئے گی، وہ دعا میں اپنی امت دی مغفرت واسطے کراں گا، اپنی امت دی بخشش واسطے کراں گا۔ میرے نبی نو کتنا پیار ہے اس امت دے نال، سچ کے اللہ دے قرآن نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، اسا اپنے پیغمبر نو رسالت عطا کی ہے اور جہاناں واسطے رحمت بنا کے بھیجے ہے۔ یہ اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرماتے ہیں جڑا نبی اسی مومنین نو عطا کیتا ہے وہ نبی بڑا مہربان ہے، بڑا قدردان ہے، بڑا رؤوف الرحیم پیغمبر ہے، اپنی امت دا غم برداشت نہیں کرتا، اپنی امت دا دکھ برداشت نہیں کرتا، اپنی امت واسطے حریص بن کے آیا ہے، بس ہر ویلے کوئی گل سوچدا ہے میری امت جہنم تو بچ جائے، میری امت اللہ دے عذاب کو بچ جائے، میری امت اللہ دی جنت دی مہمان بن جاوے۔ وہ اللہ دے بندیا میرے نبی نال وفا کریا کر، میرے نبی نال پیار کریا کر، وہ اتنا پیار تے سکا باپ بھی اپنی اولاد نال نہیں کردا، اتنا پیار میرے نبی اپنی امت نال کیتا ہے۔ اپنے باپ نو بندہ دو تین مرتبہ ذلیل کرا چھڈنا تے میں ویکھیا ہے باپ آپ کر دیندا ہے اپنی اولاد نو، اج تو بعد میرا ادھر اتارنے کی کوئی نہیں۔ میرے نبی نو پتھر مار دے طائف والے، کئی میرے نبی دی بیٹی دے پیٹ اندر نیزے مار کے انہاں دا بچہ ضائع کر دیندے، کئی میرے نبی دے چچا میرے حمزہ دے جسم دا ایک ایک جوڑا لہدا کر چھڑیا، کلیجہ کٹ کے چبا لیا، اگر میرے نبی نے انہاں دا بھی ایمان قبول کیتا، انہاں دی بھی محبت قبول کیتی، میرے نبی نے انہاں واسطے بھی اللہ اکبر اللہ کو رو رو دعا کیتیاں۔ وفا ویکھ میرے پیغمبر دی، اج بڑی معذرت دے نال یار اللہ دے بندیا پیار بڑا ہے اللہ دے نبی نال، محبت بڑی ہے اللہ دے نبی نال، مگر میرے نبی دی ایک گل بھی منن واسطے تیار نہیں، جگہ جگہ تے میرے نبی دی نافرمانی کرنا ہے۔ تیری کوئی خوشی ایسی نہیں جتھے میرے نبی دی نافرمانی نہ ہوندی ہوئے، تیری کوئی جناب غمی ایسی نہیں جتھے میرے نبی دی نافرمانی نہ ہوندی ہوئے، دن بھی میرے نبی دی نافرمانی کرنا ہے تے رات بھی میرے نبی دی نافرمانی کرنا ہے۔ کدی سوچے ایک پاسے تے میرے بزرگاں نوجواناں میں تینوں ایڈا چنگا ویکھنا وا، ایڈا چنگا جاننا وا، دنیا دے اندر بندے تے کوئی مصیبت دا وقت آ جائے تے بندے جناب کوئی بندہ کم آ جائے سفارشی بن جائے، بندے دا حمایتی کوئی بن جائے تے میں ویکھیا ہے چٹی داڑھی والا بابا ہے تے اپنی اولاد نو بٹھا کے نصیحت پیا کردا ہے، میرے بچیو میری زندگی دا پتہ کوئی نہیں، اگر میں مار بھی جاواں نا تے فلاں جڑا چودھری ہے او دا ادب کردے رہیا جی، او دا حیا کردے رہیا جی، او دی قدر کردے رہیا جی، تے میں کیا بزرگو اینی او دی قدر کردے نہیں پہ کراندے ہو؟ تے بابا جواب دیندا پتر اسی خاندانی لوگ ہاں تے خاندانی لوگ احسان دا بدلہ دیا کردے نے، احسان فراموش نہیں ہوندے، اس بندے دا ساڈے تے احسان ہے، فلاں مصیبت ساڈے تے آئی سی اس بندے ساڈی گواہی دتی سی، اس بندے نے ساڈی سفارش کیتی سی، اس بندے دی سفارش دے نال سانو چھڑ دتا گیا سی۔ تے پتر جڑا بندہ اوکھے ویلے کم آ جائے اس بندے نو کدی نہیں بھلائیدا، جڑا بندہ مصیبت دے ویلے کم آ جائے او دا جناب او دی ہر گل منی دیے۔ اللہ اکبر، میں ایک گل کراں گا میرے بزرگو او نوجوان بھائیو، اج دنیا دے کسے اوکھے ویلے ایک بار تیری زندگی وچ کوئی بندہ تیرے
کم آ جائے نا تے تو اپنی اولاد دی نوکر بنان واسطے تیار ہو جانا ہے. کبھی سوچیا ہی میرا نبی ادو تیرے کام آئے گا جدوں کوئی نہیں آئے گا. کبھی سوچیا ہی میرا نبی ادو تینوں سینے لائے گا جدوں کوئی نہیں لائے گا. کبھی سوچیا ہی میرا نبی ادو تیرے دکھ وڈائے گا جدوں کوئی نہیں وڈائے گا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میدان محشر اندر ہر بندہ پیاندے رب نفسی رب نفسی رب نفسی, مگر میرا نبی ہوئے گا جڑا اوتھے بھی کہہ رہا ہوئے گا رب امتی رب امتی. اللہ میری امت نو بچا لے, اللہ میری امت دے گنہگاراں نو بچا لے. اوے جدوں دن حشر دے سوال ہون گے ہم ساڈے آمنہ دے لال ہون گے. جدوں دن حشر دے سوال ہون گے ہم ساڈے آمنہ دے لال ہون گے. جنت نو جائے گی سواری آپ دی, اگے اگے حضرت بلال ہون گے ہم ساڈے آمنہ دے لال ہون گے. اور آپ اپنی سب نو پئی ہوئے گی مدنی نو امت دے خیال ہون گے ہم ساڈے آمنہ دے لال ہون گے. لہذا میرے نبی دے تابعدار بنو, وفا کرنے والے بنو. کبھی اپنی اولاد نو بٹھا کے یہ گل بھی سمجھا کر بیٹا اللہ دے نبی دی نافرمانی کبھی نہیں کرنی, جتھے کسے کم نہیں آنا اوتھے میرے نبی دی سفارش نے کام آنا. کبھی اولاد نو یہ گل بھی سمجھایا کرو. اللہ اکبر. حضرت محترم اپنی اولاد دی تربیت کریا کر. میرا بیٹا اللہ دے نبی دی نافرمانی نہ کریا کر. شراب نہیں پینی, اللہ دے نبی نے منع کیتا ہے. زناکاریاں نہیں کرنیاں, اللہ دے رسول نے منع کیتا ہے. سود دا کاروبار نہیں کرنا, میرے نبی نے منع کیتا ہے. رشوت نہیں لینی, اللہ دے رسول نے منع کیتا ہے. جوا نہیں کھیلنا, اللہ دے نبی نے منع کیتا ہے. موسیقی نہیں سننی, اللہ دے نبی نے منع کیتا ہے. او میرے بزرگاں اپنی اولاد نو یہ گلاں بھی سمجھایا کر اور خود بھی عمل کمایا کر. میرے نبی نو امت نال بڑا پیار ہے, میرے نبی نو امت نال بڑیاں محبتاں نے. حضرات محترم توجہ کردے جانا, غور کرنا. آقا اسلام فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا, نفسا نفسی دا عالم ہے. سورج لوکاں نو تانبے دی طرح پگھلا رہا ہے, تے لوگ پسینے دے اندر ڈوبدے تیرتے پے نے. اللہ اکبر. پیاس دی وجہ کر کے لوگاں دی زباناں خشک ہو گئیاں نے. ایک میرے اللہ دے عرش دے سائے دے علاوہ کسی چیز دا کوئی سایہ نظر نہیں آ رہا. ایسی کیفیت دے اندر جدوں ہر بندے نو اپنی اپنی پئی ہوئی ہے, لوگ پریشان ہو جان گے. 50,000 سال دا طویل دن تے کی بنے گا. لوگ جمع ہو جان گے, مشورہ کرن گے, کہن گے کہ کرنے ہم اللہ دی بارگاہ دے اندر اللہ دے کسی نیک بندے انبیاء دے وچوں اللہ دی بارگاہ چ لے کے جانے ہاں, انہاں نوں کہنے ہاں سفارش کرو. لوگ چلتے چلتے حضرت بابا جی آدم علیہ السلام کول چلے جان گے. بابا جی تسی انسانیت دے باپ ہو, اسی سارے تہاڈی اولاد ہاں, تے باپ اولاد تے بڑا مہربان ہوندا ہے. اج اللہ تعالی دی رات بڑے غصے اندر ہے, تے حساب شروع نہیں پیا ہوندا. اسی بڑی ازمائش اندر تے بڑے دکھ دی کیفیت اندر ہاں. باپ تے اپنی اولاد دا دکھ ویکھ لے تے باپ کول جلیا نہیں جاندا. بابا جی چلو نا ساڈے نال اللہ دی بارگاہ اندر سفارش کرو. اے جیڑا میں فلاں تے سٹی تے میرا بیڑا بنے لا لے گا, میں فلاں تے سٹی تے گل بن جائے گی. او اللہ دیا بندیا, میرے نبی دی نسبتاں توڑ کے جگہ جگہ تے بیت ہوندا پھرنا ہے. گل سن لے, بابا جی آدم علیہ السلام جواب دے چھڈن گے نبیاں دا. اللہ اکبر. ساری انسانیت دا باپ جواب دے چھڈے گا, نا میرے بچیو تہاڈے پیار بڑا ہے, پر اللہ دی ذات اج بڑے غصے اندر ہے. میں نہیں جا سکتا اللہ دی بارگاہ سفارش کرنے واسطے. اج مینوں تے اپنا ڈر پیا لگدا ہے, رب نفسی مینوں اپنا ڈر لگیا ہوا ہے, پتہ نہیں میرا کی بنے گا. لوگ چلے جان گے حضرت نوح علیہ السلام دے کول, وہ بھی جواب دے دین گے. لوگ چلتے چلتے جان
گے حضرت ابراہیم علیہ السلام دے کول تے او بھی جواب دے چھڈن گے اج میں بھی اللہ دی بارگاہ سفارش نہیں کر سکدا اوے نبی ابراہیم جد الانبیاء ہے جنہاں دی اولاد وچوں کثرت نال اللہ نے نبی پیدا کیتے نے حضرات محترم نبی ابراہیم علیہ السلام بھی جواب دے دین گے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام بھی جواب دے دین گے جناب عیسیٰ روح اللہ دے کول آ جان گے تے او بھی جواب دے چھڈن گے جناب عیسیٰ جی اسی کیڑے پاسے جائیے کوئی بندہ ساڈی گل سنن واسطے تیار نہیں اللہ دی عدالت دے اندر جے نبیاں وچوں کوئی نہ گیا تے کون جائے گا اللہ دی بارگاہ سفارشی بن کے تانوں دسو نا کی کریے تے نبی جناب عیسیٰ علیہ السلام کہن گے اللہ دے بندیوں مینوں تے ڈر لگدا پیا ہے میں نہیں جا سکدا اگر تواڈے نال کوئی ہستی جا سکدی ہے تے میں تانوں راہ وکھا دینا اس ہستی دا نام دس دینا تسی چلے جاؤ اللہ دے نبی کول اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول چلے جاؤ انہاں نوں جا کے کہو نا مینوں اللہ تے بڑی امید ہے سونے نبی تانوں واپس نہیں موڑن گے اللہ دے نبی تواڈے نال ٹر پین گے تے دنیا آ گئی ہے میرے نبی کول اللہ اکبر آقا فرمایا کردے سن الذی یحشر الناس علی قدمیہ اللہ تعالی قیامت والے دن لوگاں نوں میرے قدماں تے جمع فرما دین گے اج پوری کائنات آ گئی ہے میرے نبی کول غلام بن کے کہن لگے سونیا ہن سارے کولوں ہو آئے کسے ساڈا ساتھ نہیں دیتا تسی بڑے رحمت والے ہو امت نال بڑا پیار کرنے والے ہو فما ارسلناک الا رحمت للعالمین تسی تے بڑے رحمت والے نبی ہو سونے اسی بڑے دکھی ہو کے آئے ہاں بڑے مصیبت دے مارے آئے ہاں تسی اللہ دی بارگاہ جا کے سفارش کرو نا کہ مولا کریم آسانی پیدا کر دے حساب و کتاب شروع ہو جائے جنہاں جنت نو جانا ہے وہ جنت چلے جان جنہاں بد نصیباں جہنم نو جانا ہے وہ جہنم چلے جان اللہ اکبر او میرا نبی ہمیشہ دکھیاں دی مدد کرنے والا دکھیاں دا غمخوار میرا نبی ٹر پے گئے نہ لوگاں دے نال چلو میں چلنا تواڈے نال میں اللہ دی بارگاہ سفارش کرنا وا میرے نبی چلے جان گے تے اللہ دی بارگاہ سجدے پے جان گے اللہ دی بارگاہ چ رو رو کہ میرے نبی اللہ دے سامنے گڑ گڑان گے اللہ جی میری امت پریشان ہے اللہ تیری خلقت پریشان ہے اللہ لوگ بڑے دکھی ہو گئے نے سختی بڑی ہے گرمی بڑی ہے پیاس بڑی لگی ہوئی ہے لوگاں نو اللہ جی میری امت دکھی ہو گئی اللہ سونیا نبی پاک فرماتے ہیں اللہ تعالی میرے دماغ اندر ایسے جملے پان گے جڑے مینوں ہن میرے علم اندر نہیں اللہ میرے دماغ وچ پائی جان گے تے میں اللہ دی بارگاہ چلا کیتی جاواں گا اللہ دی تعریف اندر تے مولا کریم میرے نبی دے نال اللہ دا وعدہ ہے کہ میرے نبی نو خوش کر دیتا جائے گا اللہ تعالی فرمان گے سونیا ذرا اپنا سر مبارک اٹھا لو سجدے وچوں اللہ اکبر سال تو عطا کرو سوال کی سوال کرنا چاہتے ہو کرو سفارش یہی سفارش کرو گے بڑی سفارش اج قبول کی جائے گی نبی پاک علیہ السلام فرماتے ہیں میں اللہ دی بارگاہ کے اندر گزارش کراں گا اللہ کی دنیا پریشان ہے لوگ غم زدہ نے حساب شروع کیتا جائے اللہ اکبر حضرات محترم توجہ کرنا غور کرتے جانا میرے نبی دی شفاعت پر حق ہے میرے نبی پوری امت دے پوری انسانیت دے سفارشی بن کے اللہ دی عدالت اندر چلے گئے لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا کوئی گل نہیں کر سکے گا مگر میرا اللہ جنوں اجازت دے گا وہ میرے اللہ دی عدالت وچ بول پوے گا حضرت میرے نبی پاک علیہ السلام اللہ دی عدالت دے اندر گزارش کرن گے کہ اللہ تعالی فرمان گے ٹھیک ہے سنیا حساب شروع کیتا جاندا ہے اور آقا علیہ السلام فرماندے کدی سے مبارک جاندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالی دا میرے نال وعدہ ہے کہ تہاڈی امت دے معاملے تانوں خوش کر دیتا جائے گا راضی کر دیتا جائے گا میرے نبی دی شفاعت کی میں فائدہ پہنچ جائے گی آقا فرماتے ہیں اللہ رب العالمین غالباً سلسلہ حدیث صحیحہ کے اندر دیگر حدیث کی کتابوں کے اندر یہ روایت موجود ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں اللہ تعالیٰ میرے کہن گے 70,000 بندے 70,000 بندے لے لو سنے اپنے نال تے بغیر حساب لے جو انہوں جنت اندر 70,000 بندہ لے جو جنت مہمان بنا کے تے میرے نبی 70,000 بندے لے کے رک جان گے ٹھہر جان گے
اللہ اکبر اللہ تعالیٰ فرمان کے سونیا تجھی جانتے نہیں جنت دے وال کی گل 70,000 بندے بغیر حساب ہو جا رہے تے میرے نبی فرمان کے اللہ جی میری امت بہت زیادہ ہے تے 70,000 بندے بڑے تھوڑے نے کاٹا میرا وعدہ ہے والا سوف یعطیک ربک فترضا سونیا ربا کاٹا وعدہ ہے کہ مینوں خوش کیتا جائے گا میری امت دے معاملے اندر مینوں راضی کیتا جائے گا اللہ جی 70,000 بندے بڑے تھوڑے اے سونیا میرے نبی دا پیار اپنی امت دے نال اے رحمت میرے پیغمبر دی ایتھے تے میں بیٹھے آئے سکا باپ جڑا ہے ساری زندگی محنت مزدوریاں کر کر کے اپنی اولاد واسطے اپنی اولاد کو پڑھاوندا لکھاوندا جوان کردا ہے تے جدوں پتر بڑا ہو کے افسر بن جاندا ہے تے پنڈ دا رہن والا بزرگ باپ توتی بنی ہے تے اودے دفتر چلا گیا پتر نوں ملن واسطے تے پتر نے ویکھ لیا ہے تے اپنے ساتھیاں نوں کہندا ہے اپنے ملازماں نوں کہندا ہے بابے نوں ذرا سائڈ تے کر دیو ایتھے کسے نوں پتہ لگ گیا کسے نوں پتہ لگ گیا کہ میرا اے باپ ہے توتی والا اے پینڈو بندہ میرا باپ ہے تے میرا مذاق بن جائے گا او میرے بزرگا دنیا دے اندر ساری زندگی جدے واسطے خون پسینہ ایک کر کے جنوں کمایا تے جنوں کھوایا جدے واسطے کما کما کے لیا دے آپ جنوں کھواندا رہے پڑھا لکھا کے جنوں افسر بڑا ہے اور جدوں اونچے مقام تے چلا جائے تے سکے باپ نوں بھول جاندا ہے بات سنیا تیری وفا تو صدقے جاواں تیرے پیار تو صدقے جاواں میرے نبی نوں تے اللہ نے مقام محمود عطا کرنا ہے میرے نبی تے بڑی اونچی شان دے فائد نے اللہ دی توفیق و رحمت نال پر پھر بھی میرے نبی اپنی امت دے حق وچ کھڑے نے پھر بھی میرے نبی اپنی امت دے کام وچ کھڑے نے اللہ جی میں بندیاں تے میں راضی نہیں ہاں اے بندے بڑے تھوڑے امت بہت زیادہ اللہ فرمان کے سونیا پھر انج کرو نا اسی تہاڈی من نہیں نہیں سنیا انج کر لو 70,000 بندہ ہے تے ایک ایک بندے پیچھے 70,000 بندے دی لین ہور ڈال لو اور بندے نے کر لو ایک ایک بندے پیچھے 70,000 بندے دی لین تے لے جو انہاں نوں جنت اندر جان دیو اوے ناروال دے رہن والیو کنے بندے بن جان گے اے تقریباً 4 ارب تے 90 کروڑ بندے بنن گے 4 ارب تے 90 کروڑ بندے میرے نبی دی سفارش دے نال سب تو پہلے جنت اندر جا رہے نے میرے نبی دی سفارش دی وجہ کر کے اجے دوبارہ پھر میرے نبی سفارش کرنی ہے اجے اللہ تعالی نے جہنم دے وچوں ہی کئیاں دے بھوک بھر بھر کے جنت نوں گلانے نے اللہ اکبر حضرات محترم میرے نبی اللہ دی عدالت تے کھڑے نے اللہ جی یہ بندے تھوڑے نے تے اللہ تعالی فرماندے نے لے جاؤ ایک بندے پیچھے 70,000 دی لین بنا کے 4 ارب تے 90 کروڑ بندے اللہ دی عدالت دے اندر میرے نبی دی سفارش دے نال بغیر حسابوں جنت اندر جا رہے نے بغیر حسابوں جنت دے اندر جا رہے نے اوے میرا نبی تیرے واسطے سجدے بہ کے پیار ہوندا ہے اللہ دی عدالت اندر اگر تسی توجہ کرو نا تے میں تہاڈا ذوق تو بالا کرم کرانا سنا کے رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ کی فرمان گے سر سجدے وچوں چک لے سونا سر سجدے وچوں چک لے سونا میں کوئی تیتھوں نہ کروں میں کوئی تیتھوں نہ کرنی جس دم یار نے ہاں کرنی یہ میرے آقا کی فرمان گے میرا تصور آندا ہے میرا ایمان آندا ہے آقا فرمان گے پہلا چھڑ دیو میرے امتی مولا پہلا چھڑ دیو میرے امتی مولا اگلی گل میں تاں کرنی اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی کہ اللہ کی کہن گے اے سمجھو پوری تقریر دا نچوڑ اس جملے دے اندر جے پوری تقریر دا لبے نباب اس جملے دے اندر اللہ فرمان گے جیڑا جیڑا تیری مندارے
میرے سونیا جیڑا جیڑا تیری مندار اج جنت اس دے نا کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ اکبر ذات محترم توجہ کریا جے غور کریا جے میں جڑی بات اصل بیان کرنا چاہنا ہوں سنو توجہ دے نال او کیڑے خوش نصیب نے جنہاں نوں میرے نبی دی شفاعت اللہ اکبر فائدہ پہنچائے گی جنہاں دے کم آئے گی حدیث پاک اندر آندا ہے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں اللہ تعالی نے مینوں اختیار دیتا ہے کہ میں اپنی ساری امت دا آدھا حصہ یعنی ادھی امت بغیر حساب و جنت اندر لے جاواں یا پھر سفارش کا حق اختیار کر لواں اللہ تعالی نے مینوں اختیار دیتا ہے دونوں گلاں اندر حضور فرماتے ہیں میں سفارش والا حق لے آئے میں ادھی امت والا حق نہیں لے بات سنیا یہ تو پتہ لگتا ہے بھی ادھی نالوں بہت ہی جائے گا انشاءاللہ ادھی نالوں بہت ہی یہ ادھی تے گل پڑھنی تے پھر حضور نے ادھی تے مان جانا تھا نبی پاک نے فرمایا نہیں ادھی امت نہیں لے کے جانی میں تے بہت ہی اپنی امت جنت دے اندر لے کے جانی ہے اللہ دی توفیق و رحمت دے نال میرے نبی فرماتے ہیں میں سفارش کا حق منگیا اللہ کی بارگاہ سفارش کر کے سجدے کر کے میں اپنی امت کو جنت ول لے کے جانا ہے اللہ اکبر مگر یاد رکھو میری سفارش ہر بندے نو فائدہ دے گی پر اس بندے نو میری سفارش کا کوئی فائدہ نہیں ہوئے گا جڑا بندہ شرک کرتا ہویا دنیا تو فوت ہو گیا مشرک ہے سی اس حالت اندر دنیا تو چلا گیا جڑا بندہ میرے اللہ نال شرک کردا ہے او دی سفارش میرے نبی کر بھی دین گے اونوں فائدہ نہیں ہوئے گا مشرک بندے کی سفارش میرے پیغمبر نے نہیں جے کرنی اللہ کے او بندے ہو میں تانوں جناب گزارش کراں گا مرد مر جایا جے اللہ دی توحید نال غداری نہ کریا جے مشرک بندے نو اللہ تعالی نے معاف نہیں جے کرنا ان الشرک لظلم عظیم شرک بڑا بڑا گناہ ہے شرک بہت بڑا گناہ ہے جڑا بندہ شرک کرتا ہے اللہ کی ذات نال اس بندے نے نہیں بخشیا جانا ایتھے دیسیاں نے نہ فلاں بخشا لے گا فلاں بخشا لے گا اوے جنہاں دے نام تے تو جناب اپنے مذہب بڑھائی پھرنا تے اپنا دین بڑھائی پھرنا ہے پتہ نہیں انہاں دا کی بننا ہے اللہ دی عدالت دے اندر انہاں بھی کم دیاں ہونا ہے اوے شرک نہ کری میرے اللہ دی ذات نال مشرک بندہ اللہ دی قسم چوک کے پیانا اپنی جماعت دے ذمہ داران دی موجودگی اندر علماء دی موجودگی اندر پیا کہنا وا مشرک بھاویں نبی دا باپ کیوں نہ ہوے مشرک نہیں بخشیا جانا مشرک بھاویں نبی دا بیٹا کیوں نہ ہوے مشرک نہیں بخشیا جانا اوے مشرک بھاویں نبی دی بیوی کو کیوں نہ ہوے نہیں بخشی جانی مشرک بھاویں نبی دا سگا چاچا کیوں نہ ہوے نہیں بخشیا جانا اللہ دے قرآن نو پڑھ لو تے فیصلہ کرا لو حضرت ابراہیم علیہ السلام جاننا اللہ تے نبی ابراہیم علیہ السلام دی کنیاں قربانیاں نے اوے اپنے باپ دا گھر چھڈیا اللہ دی رضا واسطے رشتہ داراں نال لڑائیاں لڑیاں اللہ دی رضا واسطے چیخ نمرود اندر جانا پیا میرے اللہ دی رضا واسطے بت توڑے اللہ دی رضا واسطے وطن چھڈیا اللہ دی رضا واسطے 85 سال دی عمر اندر اللہ نے نرینہ اولاد عطا کی بیوی بچے نو چھڈیا جنگل اندر اللہ دی رضا واسطے ادھر چلن بچن دے دوڑن دے قابل ہویا اودے گلے تے چھری چلائی تے اللہ دی رضا واسطے چلائی اینیاں قربانیاں دین والا اللہ دا نبی اللہ اکبر اللہ دا خلیل حضرت ابراہیم علیہ السلام پر باپ مشرک ہے باپ اللہ تعالی نال شرک کرنے والا ہے بتاں دی گھر فیکٹری بنائی ہوئی ہے آپ بت بنا کے منڈی بھیجے آندا ہے ایسا مشرک ہے اللہ کی قسم ہے حدیث پاک اندر آندا ہے کل قیامت دا دن ہوئے گا حضرت ابراہیم علیہ السلام دے باپ نو سمرا نال جکڑ کے لے آندا جائے گا زنجیراں دے اندر جکڑ کے بیڑیاں لگیاں ہون گیاں تے نبی ابراہیم علیہ السلام نو ویکھ کے رون لگ پے گا اے گا ابراہیم میں غلط سی تے تو سکتا سی اج مینوں اللہ کول بچا لے مینوں بڑا ڈر پیا لگدا ہے اور جہنم سامنے تے مینوں جہنم دا پالن بنا دتا جائے گا ابراہیم تو میرا پتر ہے میرا خون ہے آخر میں تیرے
نال بچپن اندر محبت کیتیاں ہون گیاں باپ کو بڑے پیار ہوندے نے اولاد نال ابراہیم تینوں تیرے رب دا واسطہ ہے مینوں بچا لے تے نبی دل دا نرم ہوندا ہے حضرت ابراہیم علیہ السلام کہن گے اللہ جی میرا باپ ہے اللہ فرمان گے ابراہیم اے ہن گل کر لئیے دوبارہ نہیں کرن دی اجازت ذرا اپنی نظراں چوک کے بھیجتے سی نبی ابراہیم علیہ السلام اپنا سر اٹھان گے تو انہاں دے باپ دی شکل بدل کے جہنم دا بالن بنا دیتا جائے گا اوے مشرک بندے دی نجات کوئی نہیں پاویں اوندا پتر اللہ دا نبی کیوں نہ ہوے اوے نہ اللہ دے بندیاں میرے اللہ نال شرک نہ کریا کر نہ ظلم والا کم کریا کر اللہ اکبر مالک اللہ خالق اللہ رازق اللہ داتا اللہ دستگیر اللہ غوث آدم اللہ بگڑیاں بڑھان والا اللہ لیکن میٹھا مارن والا اللہ اوے چلدیاں بننے لان والا اللہ اوے سونیاں ڈبدیاں تارن والا اللہ نہیں اللہ دے سوا کوئی حضرت محترم نبی نوح علیہ السلام دا سکا پتر اے مشرک اکھاں دے سامنے اللہ نے ڈبویا کہ نہیں ڈبویا پانی دے اندر اللہ اکبر نوح علیہ السلام دے حضرت لوط علیہ السلام دیاں بیویاں حضرت محترم نبی نال زندگی گزاری نبیاں دی اولاد نو جنم نہیں دیتا نبی دے جناب آرام دے سکون دا باعث بھی بنیا نبی نو روٹیاں بھی پکا کے دیندیاں رہیاں مگر جان گیاں جہنم دے اندر کیونکہ اللہ دی ذات نال شرک کرنے والیاں سن ایمان نہیں لے کے آئیاں اللہ اکبر ذات محترم میرے نبی دا سکا چاچا ہے جدا نام ابو لہب ہے سردار مکے دا چودھری ہے تے سونا بڑا ہے ویکھنو ایڈے تے رخسار چمکدے نے جویں اگ دا انگارا چمک رہا ہوے مگر اللہ دی قسم ہے اللہ حسن نہیں ویکھدا اللہ چودھرا نہیں ویکھدا اللہ نمبرداریاں نہیں ویکھدا اوے اللہ تعالی ایمان ویکھدا ہے دل دے اندر اللہ عقیدہ توحید ویکھدا ہے دل دے اندر اوے اگر چودھرا تے گل مکدی ہوندی تے نمرود دے سر وچ کدی جتیاں نہ پیندیاں اگر اللہ دے بندیاں بادشاہیاں تے گل مکدی ہوندی تے فرعون نو ہوتے دے کے نہ ماریا جاندا پانی اندر نہ ڈبویا جاندا اوے جے پیسے ٹکیاں تے جناب عزتاں لبدیاں ہوندیاں تے اللہ راضی ہوندا تے پھر قارون نو زمین اندر نہ دسا دیتا جاندا اوے حسن تے اللہ راضی ہوندا تے پھر جناب ابو لہب بڑا سونا سی پر مشرک اللہ دیا مشرک بندے دی کوئی قدر و قیمت نہیں ہے اللہ اکبر مر گیا او دے سکے پتراں او نو روڑی والے ڈھیر تے سٹ دیتا سی جس وچ اینی گندی بدبو آندی سی اوے ایمان والا بن جا توحید والا بن جا جدوں بندے دے سینے اندر توحید ہوئے جدوں بندے دے دل اندر عقیدہ توحید پہ مست ہویا ہوئے ایویں پھر بندہ پاویں رنگ دا کاڑا کیوں نہ ہوئے اوے پاویں گھر دا ماڑا کیوں نہ ہوئے پھر اللہ دیاں بڑیاں عزتاں لگدیاں نے ویکھ لے اے سونا ہے اے چودھری ہے جہنم دا ایندھن بڑھا دیتا گیا تبت یدا ابی لہب متب جائے گا جہنم اندر اے تینوں بخاواں ایک رنگ دا کاڑا اے تینوں بخاواں ایک غلام در غلام او جڑا آپ بھی غلام جدی ماں بھی غلام جدا باپ بھی غلام ہے مکے دے اندر اوے مکے دے نکیلے پتھراں تے چلن والا پیراں وچ جُتی کوئی نہیں ہوندی کالا رنگ موٹے موٹے ہونٹ نے حبشی بولیا جاندا ہے غلام کوئی بندہ دی عزت نہیں کرتا مکے اندر مگر میرے نبی دا کلمہ پڑھ لیا ہے کہ اللہ دی ذات تے ایمان لے آیا ہے اللہ دے علاوہ کسی نو اپنا الہ نہیں مندا عقیدہ توحید قبول کر لیا ہے آگے مشرکین مکہ چودھری انہاں گرفتار کیتا کدی تپدے سلاواں تے لٹاں دے جناب گرم ریت دے اوتے پا دیندے تے سینے تے پتھر رکھ دیندے تلواراں لے کے سر تے کھڑے ہوئے نے ہاتھ وچ بت لے کے کھڑے نے بلال منی جا اللہ نو ہی مگر میرے حبل دی بھی پوجا کریا کر میرے لہب دی بھی پوجا کریا کر مناب دی بھی پوجا کریا کر بول کے دسنا کنے تیرے الہ نے بلال کہندا احد احد قل هو اللہ احد اللہ ایک ہی ہے اللہ دا کوئی ثانی نہیں انہاں بڑا ماریا میرے بلال نو حضرات محترم عقیدہ توحید نو تو کی جاننا سنیا اوے عقیدہ توحید نہ ہوے تے نبی دا سکا چاچا اوے جہنم دا بالن بن جاندا ہے کہ عقیدہ توحید اللہ کالے رنگ والے بلال نو عطا کر دے تے بلال چلدا مکے دے نکیلے پتھراں دے وے جو دے چلن دی آوازاں اللہ جنتیاں ہوراں نو سنائی جاندا ہے
عقیدہ توحید اتنی بڑی دولت ہے اللہ اکبر جو میں تھوڑا ذوق دوبارہ کرا اے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے ہوتے اذان تک لے کعبے ہوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا ٹردائے او زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا ٹردائے او زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کون اے ہور پیا ٹردائے او زمین دے اوتے جنتاں دے وچ شور پیا مشرک بندے دی میرے نبی سفارش نہیں کرنی توحید والے دی سفارش کرنی لہذا عقیدہ توحید اپنا لو ایک دوسری حدیث اندر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے رہے میرے نبی حضرت ابو ہریرہ نے سوال کیتا اور میں سنیا آقا جی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دسو تے سینا قیامت والے دن تہاڈی سفارش کس بندے نو فائدہ پہنچائے گی آقا مسکرا کے فرماتے ہیں ابو ہریرہ میرے یقین سی کہ سوال میرے کو تو ہی پوچھے گا تو ہی میرے نال گل کرے گا تیروں بڑا شوق ہے ایسا شوق ہوندا نا اپنا اپنا ساڈے جواناں نوں شوق نے فلماں ویکھن ساڈے شوق نے گانے سنن دے شراب پین دے بدکاری کرن دے چوکاں وچ کھڑو کے لوکاں دیاں دھیاں تکن دے صحابہ دے شوق نہیں صحابی رسول دا شوق ہے نبی پاک دیاں حدیثاں یاد کرنا اے نوجوانوں اج دی کانفرنس دے اندر اس فقیر دا پیغام نوٹ کر لو اے موبائل چلاندے جے فیس بک رکھی جے واٹس ایپ استعمال کر دیو ایدے تے لوکاں نوں گندے گانے کراندے جے گندی ویڈیوز بھیج دے جے فلماں شیئر کر دے جے یاد رکھ اللہ دیا بندیا اے جتھے جتھے تک پھیلدی جانی ہے تو مر جانا ہے پھر بھی پھیلدی جانی ہے قیامت تک تے تیرے مرن تو بعد بھی تیرے کھاتے چ گناہ دکھیا جانا ہے جنہیں لوگ بدکاری والی گل ویکھن گے فحاشی والی تیرے کھاتے گناہ دکھیا جائے گا انہاں دے برابر دا اللہ دیا بندے جے کام نہ کر اللہ دیا بندے اگر چلانا ہی ہے استعمال کرنا ہی ہے نہ چیزاں نو پھر اللہ دے قرآن دی آیتاں لکھ کے گلایا کر میرے نبی دیاں حدیثاں لکھ کے گلایا کر اللہ تعالی راضی ہو جان گے تم مار بھی جائے گا اے گلاں جتھے جتھے پہنچیاں تے جتھے جتھے پھیلدیاں رہن گیاں نیٹ دے ذریعے تیرے واسطے صدقہ جاریہ بن جان گیاں کام او کریا کر جدا فائدہ ہوئے اوے نقصان والے پاسے نہ جایا کر اللہ دیا بندیا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے میرے ابو ہریرہ نوں بڑا شوق ہے حدیثاں یاد کرن دا جاگا فرماندے نے ابو ہریرہ گل سن لے میرے جناب اللہ اکبر میری سفارش ہر اس بندے نوں فائدہ پہنچائے گی جس بندے اخلاص نیت دے نال پڑھ لیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ اخلاص نیت نال پڑھیا اخلاص نیت تو میں تے ایمانی مفہوم کڑیا ہے اخلاص نیت دا مطلب ہے دلوں پڑھیا ہے او دے جناب احکام نو سمجھیا ہے او دے احکام دے مطابق زندگی گزاری ہے او دی میرے نبی سفارش ضرور کرن گے جڑے بندے بعد بندے کلمہ پڑھ لیا ہے تے جناب پھر بھی چوریاں تو باہر نہیں آندا کلمہ بھی پڑھیا ہے لوکاں نال فراڈ تو بھی باہر نہیں آندا کلمہ بھی پڑھیا ہے کدی قبر تے سجدہ کدی حجر دے سامنے کدی شجر دے سامنے اس کلمے دا بھی کوئی فائدہ نہیں کلمہ پڑھیا کر اللہ دیا بندیا اللہ اکبر دے گج وج کے پڑھیا کر رج رج کے پڑھیا کر اللہ دی توحید دا ترانہ بولیا کر مگر اپنا عقیدہ بھی کلمے والا بنا اپنے اعمال بھی کلمے دے مطابق بنا اپنی زندگی بھی اس کلمے دے معنی مفہوم نو سمجھ کے گزار اللہ اکبر کلمہ نجات دا سامان بن جائے گا یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند بہار ہو کہ خزانہ الہ الا اللہ لا الہ
دے ناراض ہو جاندے نے توحید والی گل کریے تے سجن پیچھے ہٹ جاندے نے کی کریے نک نہیں رہندی اوے اگر چ بت جما کی آستینوں میں ہمیں ہے حکم اذان لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ اکبر جنہیں اخلاص نیت پڑھ لیا لا الہ الا اللہ اے معنی مفہوم نو سمجھیا اے احکامات نو نبھایا میرے نبی دی سفارش نو ضرور فائدہ پہنچائے گی اللہ اکبر دوسرا خوش نصیب بندہ صحیح بخاری اندر لکھیا ہے جنہوں میرے نبی دی سفارش ضرور فائدہ پہنچائے گی آقا فرماتے ہیں جنہوں مسجد اندر اذان آئے نادار موذن کہتا ہے اللہ اکبر تے فرمایا اذان توجہ نال سنیا کرو تے اذان دا جواب دیا کرو بڑی معذرت جواب دینا دور دی گل ہے نماز پڑھنا تو بڑی دور دی گل ہے اسی گھراں دے اندر فلماں چلائیاں ڈرامے چلائے گانے چلائے اسی انہاں دی آواز بند کرنے واسطے تیار ہیں اسی ہے مسلمان ہیں کلمہ پڑھن والے ہیں دعوے ساڈے بڑے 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 نے جتھے گل ہو جائے سب کو بڑے مفتی اسی ہونے ہیں کہ اذان تک دا حیا نہیں ساڈے سالہ سال زندگی بیت گئی نماز ایک نہیں پڑھی ہے مسلمان یاد رکھو نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا نماز پڑھدا وہ مسلمان ہے جڑا نماز نہیں پڑھدا وہ کافر ہے میری گل نہیں نبی پاک دی حدیث ہے میرے بزرگوں تھوڑے 4 بچے نے 2 نماز پڑھدے نے 2 نہیں پڑھدے 2 کافر نے تے 2 مسلمان بے نماز بندہ منافق بھی جے بے نماز بندہ کافر بھی جے بے نماز بندہ مشرک بھی یہ بتاں دے سامنے سجدے کرنے والا مشرک ہے کہ اللہ دی بارگاہ سجدہ نہ کرنے والا وہ مشرک انہوں ایمانداری نال دسو ہے جڑا شیطان ہے شیطان جنہوں تسی ابلیس کہندے ہو بے ایمان کہندے ہو کتا کہندے ہو پتہ نہیں کی کچھ کہندے ہو ایدا کی قصور ہے بندے ایک سجدے دا انکار کیتا ہے ایک سجدے دا انکار کیتا ہے تو پتہ نہیں کنے برے القابات انہوں دینا ہے تے کڈا بھڑا انہوں بولنا ہے آپ دا پتہ ہی زندگی کنے سجدے چھڑے انہوں تے شیطان تے ابلیس کہندا ہے مینوں دس میں تینوں کی کہاں کہاں دے کار بے نماز نے پنڈاں دے پنڈ بے نماز شہراں دے شہر بے آندے نے جی کرونا آ گیا آندے نے جی حکومت آ گئی فلانی مہنگائی ہو گئی مارے گئے لٹے گئے اور کسی نال کچھ نہیں ہویا ظہر الفساد فی البر بما کسبت ایدی الناس یہ تیرے ہتھاں دی کمائی ہے جڑی تیرے سامنے آ رہی تیریاں کرتوتاں دا نتیجہ ہے دن رات اپنے مالک دیاں نعمتاں کھانا ہے پر وہ در تے آپ کے شکر نہیں ادا کرتا بے نماز پرلے درجے دا بے نماز ساڑھے ایڈے میں لوگ ویکھے نے نماز ایک نہیں پڑھتے ہیں چوتھی نمبردار وڈے دن دے 11 بجے ہوئے تے بندہ جا رہا بازار وچ مٹھا پایا جناب تے کمال ہے تو بندہ آیا پیچھوں نے کہا چودھری جی چنگے رہ گئے رات کاڑی انہیاں منتاں کیتیاں یہ ساڈا سویرے کام کرا دیا جے تے تسی کہہ لو فون ہی نہیں چکیا میں گل نہ سنا کدوں مینوں فون کیتا ہے میں تینوں کہا سی کام تیرا ایویں ہو جانا سی تے تو مینوں فون کیتا ہی میں کہا چودھری جی میں 20 گلاں کیتی کدوں کیتیاں موبائل تے ویکھو موبائل کڈ کے ویکھیا کہ ہستی دی گل ہے تو پاگل ہے تو چلا ہے کی ہویا چودھری جی گل نہیں آئی او گلاں تے تیریاں آئیاں نے پاگلا تینوں پتہ نہیں میں چودھری آدمی نواب ابا راتی 11 بجے 2:30 بجے سوئیدا ہے راتی 2:30 بجے تے سویرے 11 بجے تو پہلے کدی ضرورت ہے مینوں اٹھا دے تے تو 8 بجے فون کری گیا پاگلا او میں راتی 2:30 بجے سونا تے میں نے تو کمرے کو بچہ بھی نہیں آ سکتا مینوں کسی دی ضرورت ہے اٹھان دی میں نہیں اٹھدا 11 بجے تو پہلے تو 8 بجے کالا کیتی گیا میں چودھری تسی چودھری ہو تسی نواب ہو اے تو ایڈا گندا بندہ ہے نماز فجر دی جان بوجھ کے ضائع کیتی شیطان تیرے منہ تے اپنی غلاظت چھٹ کے گیا تمہارا میں چودھری بے نماز بندہ ہے تو مشرک ہے تو کافر ہے میرے نبی کہہ رہے
اللہ اکبر حضرات محترم اللہ دا واسطہ جے میرے مسلمان بھائیو نمازی بن جو نمازی نماز دی پابندی کریا کر نماز دے بغیر نجات نہیں جوڑی بے نماز بندے دی میرے نبی نے سفارش نہیں جی کرنی آقا فرماتے ہیں جڑا بندہ اذان سندا ہے جڑا اذان دا جواب دیندا ہے جو اذان آئے نا دا جواب دیا کر اللہ اکبر تم ہی سن کے کیا کر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ تو ہی جواب دیا کر اشہد ان لا الہ الا اللہ وزن کہ اشہد ان محمد رسول اللہ تو ہی جواب دیا کر اشہد ان محمد رسول اللہ وزن کہ حی علی الصلاۃ تو کیا کر لا حول ولا قوت الا باللہ اللہ جی میں نماز پڑھنا چاہنا مگر تیری توفیق ہوئی تے میں پڑھاں گا اللہ تو میرے توفیق دے میری مدد کر اللہ اکبر حی علی الفلاح اللہ جی میں کامیابی دا طلبگار ہاں لا حول ولا قوت الا باللہ اللہ تو میرے توفیق دے میں کامیابی دی طرف چلا جاواں اللہ اکبر لا الہ الا اللہ جواب دیتا کر اللہ اکبر لا الہ الا اللہ میرے نبی دی دعوت تے درود پڑھ درود ابراہیمی اور اے دے بعد آقا فرماندے نے جڑا بندہ اذان سندا ہے اذان دا جواب دیندا ہے میرے تے درود پڑھدا ہے تے میرے واسطے پھر دعا کردا ہے اللہم رب هذه الدعوۃ التامہ والصلاۃ القائمہ آتی محمدا الوسیلۃ والفضیلہ وبعثہ مقاما محمودا الذی وعدہ جیڑا بندہ میرے واسطے دعا کردا ہے اذان سننے دے بعد کل قیامت دا دن ہوئے گا اس بندے دی سفارشی میں ضرور کراں گا اس بندے نو ہی میری سفارش دا حقدار بنا دیتا جائے گا آپ گلا اینڈ ول لے کے جائیے حضرات محترم توجہ کریا جی تیسرا خوش نصیب بندہ جنوں میرے نبی دی شفاعت نصیب ہوئے گی جنوں میرے نبی دی سفارش دے کام آئے گی آقا علیہ السلام فرماتے کتاب الجامع دے اندر صحیح روایت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں جڑا بندہ باقاعدگی دے نال پابندی دے نال صبح نو 10 مرتبہ تے شام نو 10 مرتبہ میری ذات تے درود پڑھدا ہے درود پتہ ہے کیڑا پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید صبح نو 10 مرتبہ تے شام نو 10 مرتبہ اے بے دیا او میرے بزرگا درود پڑھیا کر درود ضرور پڑھیا کر مسنون پڑھیا کر صبح 10 بار پابندی نال تے شام نو 10 بار پابندی نال پڑھ دیو نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک مرتبہ اخلاص نیت نال میری ذات تے درود پڑھدا ہے اللہ اس بندے تے 10 رحمتاں نازل کر دیندے نے اللہ دے 10 گناہ معاف کر دیندے نے 10 درجات بلند کر دیندے نے اوے تیرے دکھ مک جان گے تیرے گناہ جناب اللہ مٹا چھڑے گا اگر درود پڑھے گا میرے نبی دی ذات تے کنے کہ ٹائم لگدا ہے بندہ تسلی نال بھی پڑھے نا تے 10 منٹ لگدے نے 10 منٹ صبح 10 منٹ شام اوے تو 20 منٹ بھی نہیں کڈدا اللہ دے نبی تے درود پڑھن واسطے تے پھر کرے گا کی اللہ دیا بندیا اوے درود پڑھیا کر میرے نبی کل قیامت والے دن اللہ دی بارگاہ وچ سجدے پہ کے تیریاں سفارشاں کرنیاں نے درود پڑھیا کر میرے نبی سجدے پہ کے سفارش کرنی ہے گل تے میں تمہیں ایک اور سناواں بڑا امام دا دعا ہے میں کیا کرنا وا دن حشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا او ساڈے مرے گیا گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا سونے گھٹ کے سینے لا لینا او تے کل نبیاں جدوں نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی تسی سنیا ہونا لوگاں دے کولوں اے جڑے باقی نے انہاں دا پیر ہی کوئی اینا بابیاں دا مرشد ہی کوئی نہیں آج جاؤ میرے کریم میں تمہیں اپنا مرشد بخاواں اپنے پیر دا تعارف کراواں جدوں کل نبیاں اوتھے نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینے دن حشر دے
रब नू मना लेना चुक चुक अड्डियां लोकी वेचदे ने ए शान वाला कौन है ए अज़मत वाला कौन है जद पीर मेरे झंडा हमद वाला बिस्मिल्लाह पढ़ के उठा लेना बिस्मिल्लाह पढ़ के उठा लेने उथे कौसर दा एक हौज़ो सी जिथे सोना जलवा फरोज़ो सी जिथे सोना जलवा फरोज़ो सी जिस जाम कौसर दा पी लेने ओनू रब ने ते अपना बना लेने इन हशर दे सजदे कर करके मेरे पीर ने रब नू मना लेना जुमला बड़ा प्यार वाला जी मानता हो जाएगा मैं मन्ने जन्नत बहु सोनी पर उस दिन इस ते उरूजो सी पर उस दिन इस ते उरूजो सी किस दिन जद इस विच मेरे आका दे जद इस विच मेरे मुर्शिद दे सड़े यारा डेरा ला लेना सड़े उम्मतियां डेरा ला लेना ओ सारी उम्मत दे गुनाहगारां नू सड़े वर्गियां गुनाहगारां नू सोने घुट के सीने ला लेना दुरूद पढ़िया कर मेरे नबी दी जात ते सुबह 10 मरतबा शाम नू 10 मरतबा जेड़ा बंदा मेरे नबी दी जात ते दुरूद पढ़ेगा अल्लाह ताला ओनू भी मेरे नबी दी सिफारिश दा हकदार बनाएगा हज़रत मोहतरम चौथा खुश नसीब बंदा अल्लाहु अकबर तिबरानी शरीफ अंदर रिवायत सही सनद नाल मौजूद है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा सुबह दे वेले ऐ जुमले अपनी जुबान विच अदा करदा है रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन नबिया जेड़ा बंदा है जुमले तीन जुमले अल्लाहु अकबर रज़ीतु बिल्लाहि रब्बा व बिल इस्लाम दीना व बि मुहम्मदिन नबिया जेड़ा बंदा है जुमले अपनी ज़बान विच अदा करदा है कल क़यामत दा दिन होएगा अल्लाह दे नबी फरमांदे ने ऐसे बंदे नू मैं उनदा हाथ फड़ के अपने नाल जन्नत विच ले जावांगा हाथ फड़ के मेरे नबी जन्नत ले जाणगे आज कोई बंदा किसी जनाब डेरे ते जाए एमएलए एमपी दे डेरे ते जाए जो बाहर आके इस्तकबाल करे हाथ फड़ के अंदर ले जाए ते बंदा ते पूरे इलाके में आके दसदा है भला मैंने ते डेरे ते मैं गया उन्हें मेरा एडा इस्तकबाल कीता हाथ फड़ के मैनू आप अंदर लेके गया ओए बड़ियां गल्लां ने दुनिया अंदर और वो बंदा किड्डे उच्चे नसीबा वाला किड्डे जनाब मुकदरा वाला जिदा हाथ फड़ के आमिना दलाल ओनू जन्नत दा मेहमान बना लेगा अल्लाह अपनी जन्नत अंदर मेरा नबी लेके चला जाएगा सोनिया पढ़िया कर रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन नबिया अल्लाह मैं तेरे रब होण ते राज़ी मैं तेरे रब होण ते राज़ी अल्लाह मैं इस्लाम दे दीन होण ते राज़ी मैं तेरे नबी दे अल्लाहु अकबर आखिरी नबी होण ते राज़ी अल्लाह जी मैं तेरे ते राज़ी हां अल्लाहु अकबर किथे याद है मैनू अल्लाह दा वली फैसलाबाद के अंदर एक मंडी तांदरिया वाला इलाका है उथे दे अल्लाह दे बुजुर्ग गुजरे ने नेक बंदे मेरी जमात दे बहुत बड़े आलिम दीन मौलाना सूफी बाकर रहमतुल्लाह अलैह बड़ा अल्लाह दा वली सी बुजुर्ग बंदा उन्हां दा एक जनाब हमेशा उन्हां दी ज़बान ते जुमला ही को हुंदा सी अल्लाह बाकर तेरे ते राज़ी है अल्लाह बाकर तेरे ते राज़ी है चलदियां फिरदियां उठदियां बैठदियां कोई जुमला ओए जगह जगह ते ना शुक्रिया करन वालिया इका जादू खा जाए ते कहना लो जी सारे काम साडे वास्ते ने सारी मुसीबतां साडे वास्ते ने सानू अल्लाह ने की दिता है ओए अल्लाह दे बंदे ना शुक्रिया ना करिया कर अल्लाह तेरा दी रिया कर बाबा जी जिथे जांदे कि अल्लाह बाकर तेरे ते राज़ी अल्लाह मैं तेरे ते राज़ी एक बुजुर्ग दस रहे सन वरना साडे कोल आए ना बुजुर्ग तेरा आप साडे कोल आराम कीता मैं नाल ही मंजा डाया सी ते मैं भी आराम पे करना रात बाबा जी जदों इंज करके करवट बदल
کرتے سجے کھبے تے آواز آندی اللہ پاک کرتے تے راضی ہے، اللہ پاک کرتے تے راضی ہے، اللہ مینوں تو سواری نہیں دیتی میں پھر بھی تیرے تے راضی، چنگے کپڑے نہیں دیتے میں تیرے تے راضی، اللہ جویں تو رکھیا میں تیرے تے راضی، اللہ پاک کروں تو دین دی سمجھدا کیتی میں تیرے تے راضی، او یار انج دا فرض بنا اپنی زبان تے بابا اللہ دا ولی ستا پیا ہے کروٹاں بدلدا کیندا اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ میں تیرے تے راضی ہاں، تے اللہ اکبر بزرگ کہندے اسی پوچھیا بزرگاں کولوں اللہ دے بھلیو ہر ویلے کوئی گل کردے رہندے ہو، کوئی ہور بھی دعا کریا کرو، کوئی ہور بھی جملہ پڑھیا کرو، تے بابا جی رو کے کہندے پترو گل سن رہے پاکر ماڑا بندہ ہے، 1000 وار کہے اللہ میں تیرے تے راضی، لاکھ وار کہے اللہ میں تیرے تے راضی، کروڑ وار کہے اللہ میں تیرے تے راضی، تے کوئی گل نہیں ہے، اوے میرے رب نے ایک بار کہہ دیتا ہوں میرے بندیا پاکر میں بھی تیرے تے راضی ہاں، تے پاکر دا بیڑا بننے لگ جائے گا، میں اللہ نے کہہ دیتا نا باکر میں تیرے تے راضی تے میری گل بن جانی ہے، اے اللہ دیا بندیا میرے اللہ دا شکر گزار پڑھیا کر رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، میرے نبی ہاتھ پھاڑ کے تینوں اللہ دی جنت چ لے جان گے، لو آخری بات جے تے میرا سلام ہے، حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑے بندے نو اللہ تعالی طاقت دتی ہے، جیڑا بندہ تواڈے وچوں طاقت ہمت رکھدا ہے انہوں کوشش کر کے اپنی رہائش مدینے اندر بنانی چاہیے، جڑے بندے نو امام دی حالت اندر مدینہ طیبہ دے اندر موت آ گئی اس بندے دی سفارش میں ضرور کراں گا، او دا بھی میں سفارشی بن جاواں گا، اوے ناروال دے عباسیو اوے ہمت ہے جے تے کوشش کر کے بنا لو مدینے اندر رہائش، تسی کہو گے مولانا کی کریے اینے تے وسائل ہی ساڈے کول کوئی نہیں، کیویں جائیے مدینے اندر تے کیویں اوتے جناب مقدراں دی گل ہے، اے بختاں دی گل ہے، اے کوئی شک نہیں مقدراں دی گل ہے، مگر سونیا نہیں مال تیرے کول نہیں طاقت تیرے کول دعا دے جملے تے ہیں نہ تیرے کول، اللہ کول منگیا نہ منگی کیا کر دعا، اوے میرے اللہ دے سامنے کوئی اوکھا کام نہیں، اللہ تیرے مدینے بھی لے جائے تے مدینے امام دی حالت وچ موت بھی دے دے، اللہ اکبر جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کیا کردے سن، اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک، اللہ میں شہادت کی موت بھی عطا فرما کہ نبی دے شہر مدینے اندر عطا فرما، اللہ نے دعا سنی کہ نہیں سنی، شہادت کی موت بھی دیتی تے مدینے شہر اندر مسجد نبی دے اندر مصلی رسول دے آپ نے عملہ کیتا گیا، اے اللہ سندا ہے دعا اللہ قبول کردا جے، اے تے صحابی رسول دی گل ہے، اے تے جناب میرے نبی دے سوزن دی گل ہے، آ میں ماضی قریب اندر میری جماعت دے شیخ میری جماعت دے جرنیل اللہ اکبر فخر اہل حدیث علامہ احسان علیہ ظہیر رحمت اللہ علیہ دی گل تانوں تسی سارے جان دے تے چنگی طرح جان دے جے، میں ایک دن ویڈیو بیان سن رہا سی ڈیرہ غازی خان دے دیوبندی مکتبہ فکر دے بہت بڑے عالم دین نے غالباً مولانا عبد المجید ندیم صاحب یا عبد الکریم ندیم صاحب اس طرح دے جناب بزرگ آدمی بڑی اللہ دی توحید بیان کریا کر دے اور اپنے بیان وچ دس رہے سن، علامہ صاحب میرے سجن ہویا کر دے سن، میری دوستی سی انہاں نال، اسی گئے مدینہ طیبہ دے اندر تے بقیع قبرستان اندر چلے گئے تے علامہ احسان علیہ ظہیر رحمت اللہ علیہ ان کر کے جناب عثمان رضی اللہ عنہ دی قبر دے پیراں والے پاسے کھلو کے رو رو کے اللہ کول دعا منگن لگ پے، اللہ سونیا تیرا کچھ نہیں جانا تے عثمان علیہ نو ایتھے جگہ دے دے میں عثمان دے قدماں وچ، اللہ تیرا تے کچھ نہیں بگڑ جانا تے مینوں بھی بقیع قبرستان اندر دفن ہون دی جگہ دے دے میں تے اللہ دیا بندیا میرا اللہ غفور رحیم اللہ سننے والا ہے، اللہ نو پکار تے صحیح اللہ صدا سندا ہے، پھر ویکھیا زمانے نے دنیا نے ویکھیا تمام کر تیرے لاہور اندر ہویا، علاج ریاض اندر ہویا، جنازہ مسجد نبوی وچ ہویا ہے تے دفن بقیع اندر عثمان دے قبراں عثمان دے قدماں وچ جا کے میرا نام احسان ہویا ہے، بندے دا دل اندر اخلاص ہوئے تے پھر اللہ بندے کول بندہ اللہ اپنے مالک کول دعا کرے نا تے اللہ تعالی اپنے بندیاں دی ضرور سندا دعا کریا کر، گلی ہووے مدینے دی ٹورن دا مزہ آوے، اللہ جی گلی ہووے مدینے دی ٹورن دا مزہ آوے، باغوں کو جو
سکدیاں نو ٹھہرن دا تاں مزہ آوے اساں مدتاں دے سکدیاں نو ٹھہرن دا تاں مزہ آوے میرا دل دلا میں سان لئی دی رحمت اللہ علیہ میری جماعت دے جنرل باقی قبرستان اندر کھڑے ہو کے جملے کہہ رہے ہونے مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دن تے آنی مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دن تے آنی قبر ہووے بکی اندر مرن داتا مزہ آوے قبر ہووے بکی اندر مرن داتا مزہ آوے یوم یقوم الروح والملائکۃ صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا اللہ فرماتے ہیں وہ دن پر حق کے وہ لچ نہ رہا جے وہ دن نہ آ کے رہنا جے اور مرضی تو آڈی ہے کہ کوئی چنگے عمل کر کے آج انہیں بخشے دو اتنے گل ختم ہو گئی شیخ صاحب نے کہا بیمار شام تو دو جملے سنا توجہ ہے تو میں سنا دوں تھکے تو نہیں جے ٹر گئی قبر اندر او چلے آمان نہیں لبنی او بندے آمان نہیں لبنی اے ہو جئی میٹھی تے ٹھنڈی کتے بھی چھان نہیں لبنی او بندے آمان نہیں لبنی تو کر خدمت دعا والے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جاویں کہ ماں بلو کدی بھی نہ نہیں لبنی او بندیا ماں نہیں لبنی جدو دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی جدو دنیا ستائے گی او تو ماں یاد آئے گی تو رو رو کے پکارے گا پر او تو ہاں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا تے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون دی غماں تو سر چھپاون دی پھر کدرے تھا نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی یہ ٹر گئی قبر اندر او بندے ماں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی فقیرانہ صدا کر چلے صدا خوش رہو دعا کر چلے سارے بیماروں واسطے فوج سنجان لوگوں واسطے